الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وفديناه بذبح عظيم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ خستہ یا شکستہ تو پیوستہ قسم دے مسلمانوں مل بیٹھن دا اے دن اور اے ساعت اے لمحہ اے لحظہ اے گھڑی عطا فرمائی، بڑی ذلت نال بڑی خواری نال بڑے تضرع نال بڑی زاری نال درخواست ہے اس ذات ذوالجلال دے دربار لا یزال لجپال دے اندر کہ وہ ذات حق ہر چھوٹے بڑے مسلمان دے اتھے تشریف لیانے نو اور اتھے چند منٹ یا لمحات گزارنے نو دعا جہانہ دی کامیابی سرفرازی دا سبب اور ذریعہ بنائے۔ ساری تھوڑی قسمت دے اندر اج دا دن پھر ایک مرتبہ لوٹ کے عید دے نام دے اتے تشریف لے آیا ہے اور لے جا رہا ہے۔ انسان دی منزل مقصود اے دین اور اسلام وچ آون والے اے ایام عید دے نہیں ہوندے، اے مختلف قسم دے اجتماع ایک دن دے اندر مختلف جذبات نو لے کے آون والے اے اجتماع اے مقصد انسانیت وچ شامل نہیں۔ انسانیت دا مقصود اے ہے کہ اس اجتماع دے اندر اس اکٹھ دے اندر اے سرخروئی حاصل کرے جس اجتماع دے اندر اللہ رب العزت نے نتیجہ سناونا ہے فیل یا پاس انسان دا۔ او اجتماع اور اکٹھ دا دن ہے یوم القیامہ۔ دنیا دے انہا اجتماعات دے اندر عیدات دے اندر جمعات دے اندر خوشیاں دی ٹھاٹھ بات دے اندر اللہ رب العزت دی خوشنودی اور رضا جوئی تو حاصل کیتی جا سکتی ہے، مگر اپنے فیل یا پاس دا نتیجہ اے نہیں معلوم کیتا جا سکتا جب تک کہ وہ دن نہ آ جائے جس دن دے اندر ہر اجتماع نو حق دی کسوٹی تے پرکھیا جانا ہے اور ہر چھوٹے بڑے انسان دی انسانیت نو اس کنڈے تے ترازو تے معیار تے تولیا جانا ہے جس ترازو اور معیار دا اعلان دنیا دے اندر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے کیتا ہے۔ اگر اس دن دے اجتماع اور اکٹھ وچ کامیابی نہ ہو سکی تو انہاں عید دے اجتماع تے بھی دن قیامت دے افسوس کرنا پائے گا، اور اگر اس دن کامیابی سرفرازی خوشنودی سربلندی اللہ دے دربار دے اندر رضا جوئی سرخروئی حاصل ہو گئی تو پھر ہر انسان یہ سوچ سی کہ ہے افسوس میں اور زیادہ عید دے اجتماع تے مسلمانہ دے اجتماع تے شرکت کردا، کیونکہ مینو اس شرکت تے اٹھے ون کے تے شریک ہون دا اتنا بڑا درجہ تے مرتبہ عطا ہویا ہے، کاش کہ میں زیادہ لمبا وقت لائے کے انہاں اجتماعات میں شریک ہوندا تاکہ اج اللہ دے دربار دے اندر لمبا فضل اور اللہ رب العزت دے انعام تے اکرام دا مستحق ہو جاتا۔ بہرحال انسان دی تاج پوشی یا تاج کشی ایک دن قیامت تو پہلے نہیں ہو سکتی بھائیو۔ اے عید والے دن
یہ حقیقت دے اندر صرف اس اجتماع قیامت والی یاد تازہ کرنے واسطے آندے کہ یہ بھی ایک نمونہ ہے دن قیامت دے اس اجتماع دا جس اجتماع دے اندر جھنڈا ہاتھ چوڑا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے، اور او لوگ خوشیاں مناندے ہوئے بڑی سونی چال ڈھال تے رفتار تے گفتار دے نال او محمد الرسول اللہ دے جھنڈے دے تلے زندگی گزار رہے ہونے. اس اجتماع دا ایک تھوڑا جہا نمونہ اللہ پاک نے عیدین دا اجتماع مقرر کر دیتا ہے کہ جس طرح تساں اس دن دے اندر خوشی اور خرمی، خرم تے آزادی، تعیش تے نشاط ایسا کرنا شروع کرو تاکہ دن قیامت کی ہر حرکت، دن قیامت کی ہر افسوسناک دڑکا، دن قیامت کی غضبناکی قوت، دن قیامت کی جلالت الہی دا پردہ، دن قیامت دے عصمت دبدبہ خداوند قدوس دا مقام کم از کم چلو اپنی لپیٹ دے اندر نہ لڑے، بلکہ میدان قیامت جاؤ اللہ دی طرفوں آرڈر آئے سلام علیکم طبتم فادخلوها خالدین. میدان حشر میں کھڑے ہونے کی ضرورت نہیں ہے، چلو چلو تمہارے لیے بہشت کے دروازے بھی کھول کے رکھ دیے ہیں، اپنی ریزرو سیٹوں پہ جا کے اپنی جگہ مان لو. میں یہ نہیں چاہتا کہ تمہیں تکلیف پہنچ جائے. میدان قیامت دے اندر اس انداز نہ لاؤ تاکہ تہاڈی آکڑ بازی دے اندر، تہاڈی ٹھمک دے اندر، تہاڈی رمک دے اندر، تہاڈی چال دے اندر، تہاڈے رفتار دے اندر، تہاڈی خوشی دے اندر، تہاڈا تعبد دے اندر، تہاڈی توجہ دے اندر کوئی فرق بھی پیدا نہ ہوئے، بلکہ جڑی کمی ہوئے دن قیامت دے اللہ دی رحمت اپنے تقدس نال پوری کر دے گے. اس انداز نال میدان قیامت دے اندر حاضری دینی چاہیے. یہ عید دا دن یا عید دیا گھڑیاں یہ حقیقت میں انسان نو ایمان دے تجدید کراون دی دعوت دے دی، اور کوئی مقصد نہیں. اللہ رب العزت دے دربار دے اندر وہ اکٹھ چھوڑے ہو رہے، میلے تے اکٹھ ہوندے، سنگ تے اکٹھ ہوندا ہے، شادیاں تے اکٹھ ہوندا ہے. اج کل تو موت دے موقع تے شادیاں نالوں بھی اجتماعات ہوندے نے، ہر قسم کے اجتماع ہو رہے ہیں. اے اجتماع خصوصاً عید والا اے اس عہد کی تجدید واسطے آندا ہے کہ ایمان نو اگر کوئی گن لگ چکا ہے، ایمان نو کیڑا پیدا ہو چکا ہے، ایمان دے اندر کوئی ڈیفیکٹ آ گیا ہے، ایمان وچ کوئی غرور و فتور و قصور آ گیا ہے، ایمان دے اندر جلود و جمود آ گیا ہے، ایمان دے اندر کوتاہی تے غفلت تے سستی تکاسل تکاہل تباکل آ گیا ہے، ایمان دے اندر بربادی تے ستیہ ناسی آ گئی ہے، ایمان دے مقام جڑا تقدس دے اندر آ گیا ہے. تو اپنے مقام ایمان نو اس دن دیا گھڑیاں دے اندر تجدید کرو اور خدا نال وعدہ کرو اللہ اس دن دے اجتماع دے اندر شرم ساری کو بچا اور اس دن دے اجتماع دیا برکات دیا چادراں ساڈے اوتے پہنا دے. یہ ہے مقصد اصل عید دا. اس واسطے عید دا معنی ہے لوٹ کے آنا. کیا لوٹ کے؟ اود ہوے تو لکڑ بن جاتی ہے، اود ہوے تو لوٹ کے آتی ہے، عید ہوے تو خوشی بن جاتی ہے. اللہ پاک نے مادہ یوں رکھے عید دا کہ بار بار لوٹ کے خوشی دا دن آنا، اس نو عید کہا جاتا ہے. جس طرح بار بار لوٹ کے خوشی کرنے دا موقع تینوں دنیا تے عطا کیتا جا رہا ہے، ایسے عمل تے کردار نال میرے دربار وچ آ کے لوٹ کے میری رحمت تینوں مبارکبادی عطا کرے دن قیامت. سب تو بڑا بد نصیب وہ انسان ہے جتھے دن قیامت دے ہر کوئی کھیکھلیاں مار کے روے کے ہسے کہ اس نو پھر سوائے رومن دے تے ہاتھ ملن دے، ذلیل تے خوار تے تباہ و برباد ہون دے بغیر اس دے ہاتھ وچ کچھ بھی نصیب نہ ہو. اس جہا بد نصیب 14 طبق کوئی نہیں. عید بیٹھا ہی خیال کر لو، عید والے دن جڑا روندا نظر آئے کون انسان اس نو یہ آکھ سکتا ہے کہ واقعی اس دا عقل تے دماغ ٹھیک ہے؟ یا عید والے دن وہ لوگ روندے جنہوں یتیم آخیا جاتا ہے، جنہوں دے ماں پیو سر تے نہیں ہوندے. عید والے دن ہر کوئی ترے تے دوس تے تعیش تے عیش و نشاط تے ٹھاٹ باٹ تے تم تراک دی زندگی چاہتا ہے، مگر انہوں دے سر تے ہاتھ پھیرن والی ماں نہیں ہوندی، انہوں اپنی گود تے چھاتی دے اندر کھینچن والی ماں نہیں ہوندی. سردی دا موسم ہے تو اگ تاپن واسطے انہوں دے پاس چنگاری نہیں ہوندی. اگر خوشی دا موقع ہے تو اس نوں نواون والی ماں نہیں ہوندی. یا تے او غمی مناندا عید والے دن، مگر اللہ دے دربار وچ ایسا مظلوم تو 70,000 اولیاء تو بھی زیادہ مقام تے درجہ رکھدا ہے، تے یا پھر اور ہوندا ہے جس دے نال دا بدبخت 14 طبق دے اندر نہ ہو. ایسا مظلوم جس نو یتیم آکھیا جاتا ہے،
اگر یہ جہاں مظلوم تے روے تو اس تے خدا بندے قدوس بھی مسلمانوں کی خوشی کو برداشت نہیں کر سکتا. حضرت عمر باہر نکلے اپنے دور خلافت دے اندر دیکھے آئے والیتیم فی سکۃ المدینہ، یتیم مدینے دی گلی دے اندر کھلوتا روندا ہے، معصوم بچہ ہے. حضرت عمر پوچھدے ما فعل بہ، اس معصوم بچے نو کی ہویا ہے؟ ہر کسی آخیا جناب انا ما عارف ما عالم، سانو کوئی پتہ نہیں. حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ امیر المومنین اگا ہو کے معصوم بچے تو پوچھ دیں ما خطبک یا بنیا، اے میرے بچے کیوں رونا ہے اج تو؟ وہ پھر زیادہ رونا شروع ہو گیا ہے، پھر ہاتھ سر تے پھیریا یا بنیا ما فعل بک وما خطبک، کیوں رو رہے ہیں تے کی حال ہے؟ وہ اگو جواب دیندا ہے مارا تو الیوم والدیا، اج مینوں ہر شے نظر آندی ہے پر ماں پیو نظر نہیں آندا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ چا لیندے واپس ہٹن لگن، صحابہ کرام پوچھدے عید نماز پڑھاونی امیر المومنین؟ حضرت امیر المومنین فرماندن جے تڑی اس نو نوا نہ لواں، اپنے ہتھاں نال لباس پوا نہ لواں، اپنے ہتھاں نال سین سرما جے تڑی کروا نہ لواں، واللہ ما ارضیت اللہ، اللہ دی قسم ہے جے تڑی اس یتیم دے آنسو میں صفا نہ کر لواں، او تڑی بھاوے میں لکھاں عیداں دی امامتاں وی کراں، مینوں یقین ہے جو اللہ پاک عید نماز میرے منہ تے مار دیونی. جڑے گئے نو ان کے نوایا ہے، اپنے ہتھاں نال غسل دتا ہے، نہ لیا جس ویلے اس ویلے گھروں پوچھ دیں کوئی کپڑے ان کے نہیں، وہ آدھے نہیں، یہ صرف حضرت عبداللہ ابن عمر تو چھوٹا جڑا صاحبزادہ ہے جناب دا، اس دا جوڑا ہے جائیں پاونا عید تے. وہ فرماندے امیر المومنین دا سارا کلت تے ننگا رہ سکتا ہے، مگر کیڑے منہ نال میں جواب دے ساجے دن قیامت دے اللہ دے دربار دے اندر گلو ننگا یتیم ون کھلا. او گھر والے ہو اپنے اپنے لباس کٹ دیو، ٹوٹے ٹوٹے کر دیو، مینوں اللہ دی قسم ہے میں اے منہ لے کے اللہ دے دربار دے اندر نہیں وجنا چاہتا. جڑے اللہ دے دربار دے اندر اگے چھڈے سا یتیماں دے پئے ہوئے، میں اپنے تے کپڑے ٹوٹے ٹوٹے کر کے گلو لہا کے نماز پڑھ سکنا، پر یتیم نو پوشاک پوائے تو بغیر میرا طبیعت تے دل نہیں برداشت کرے گا کہ میں نماز عید دی ادا کر. انہوں نے پوایا، اپنا بچہ روندا رہا. مائی صاحب نے آخیا بچہ رو رہا ہے، یہ لکھاں بچے روندے رہے، انہوں کا تدارو خود خدا کرے سی، مگر میں برداشت نہیں کریں گا کہ یتیم میری خلافت دے دور دے اندر میرے ہوندیا سدیا یتیم معصوم بچہ رو رہا ہوئے اس بنا دے کہ وہ سر دے ہاتھ پھیرن والا باپ نہیں، اس واسطے کہ انہوں اپنی چھاتی سینے نال لاون والی ماں نہیں. اگر نہیں تو ماں بھی ماں دا متقدس بھی میں بن پینا، اور باپ دی شفقت والا دریا بھی میں خود بن سکنا، اپنے وجود دا حتیٰ کہ اپنا بازو تے توڑ سکنا. مگر اللہ دے کسے بندے مظلوم دے اوتے ظلم ویکھ کے یا بے کسی تے لاوارسی دا باعث ویکھ کے میں حضرت عمر کدے برداشت کرن دے قابل اپنے آپ کو نہیں سمجھ. یا روے عید والے دن تیو جیا مظلوم یتیم، تو یا اور ہوندا عید والے دن جے نصیباں دے اندر اللہ دی رحمت دا قطرہ ہی موجود نہ ہوئے. او خوشی والے دن، قیامت والے دن ہر کسی نے خوشی کرنی ہے، اس دیا بد نصیب کوئی نہیں جڑا اس دن خوشی والے دن
عید والے دن ہی ڈاکرا مار مار کے رو رہا ہے، چھڑا رو بھی نہیں رہا، اکھی تو بھی انا کر دیتا گیا ہے، چھڑا انا نہیں کر دیتا گیا۔ یا ظالم والا یا جائیے اپنے ہاتھوں تے چک بھی نال کھلا مریندا ہے، اپنا سینہ ہی نال کھلا پٹیندا ہے، اپنا بخار بھی نال کٹیندا کھلا ہے، اپنی بوٹیاں ہی نال چبھیندا کھلا ہے، اپنے خون تے رتوں دیاں ندیاں ہی نال وہیندا کھلا ہے۔ صرف یہ کچھ نہیں منگدا ہے کہ مینوں پانی دیو، پیاس لگی ہے۔ اللہ فرمانے لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا دہاقا جزاء وفاقا۔ پانی پیا منگدا ہے، او میاں میری اکھی تو انی ہو گئیاں، میرے بازو تو بالکل لولے لنگڑے ہو گئے، میں اپنے دندا دے نال اپنی بوٹیاں کٹ کٹ کے کھاندا کھلا، پر کوئی اللہ واسطے مینوں پانی دا گھٹ چ دے ویا، میرا جگر تے کلیجہ سڑدا ویندا ہے۔ اللہ پاک دو حکم دے سی لیاؤ جلدی جلدی حمیما وغساقا، جتھے پو کٹھی ہوئی پئی ہے پانی گرم دے اندر پیپ رلاؤ، پور لا کے تے دیاں واچھاں جمبوراں نال پکڑ کے تے منہ وچ پلٹ دیو۔ وقت اللہ پاک جگے درخواست کرے سی اللہ آندنا ٹوٹے ٹوٹے ہو کے گل گل کے باہر پیاں نکل دیاں، بدلنا جلودن غیر جلودن، ایک چمڑا سڑدا پیا ہے تے دوسرا چمڑا آندا پیا ہے، وقت سڑ ویندا ہے تے دوسرا آندا ہے، لہم فیہا زفیر و شہیق، کہیں دی وقت کتے طرح آوازاں پیاں نکل دیاں، کہیں دیاں گدھے طرح آوازاں پیاں نکل دیاں، کہیں دیاں سور طرح آوازاں پیاں نکل دیاں۔ اس دے بعد اللہ پاک نے لیس لہم طعام الا من ضریع لا یسمن ولا یغنی من جوع، لایا وہ جڑا درخت زری جڑا اتنا کنڈا تے زہردار ہوندا ہے کہ کوئی حیوان دے نیڑے نہیں ویندا، اونوں گھوٹ کے لایا او دا پانی جڑا زہر بلا کٹھا ہویا پیا ہے او دیاں واچھاں دے اندر پلٹ دیو۔ وقت اللہ فرماندا الا من غسلین، جڑے زخماں نو پانی نال دھوتا ویندا ہے، خون تے پو باندھی ہے، اوے زخماں والا پانی لایا ہوتے تے منہ وچ پلٹ دیو۔ او جڑے پیندا پیا اللہ پاک تو فرماتے ذوق انک انت العزیز الکریم، چکھ چکھ ہن مزہ چکھ اپنے کرتوتاں دا۔ عید والا دن نے کئی ہوئے جڑے محمد رسول اللہ دے جھنڈے تلے تبختر نال ویندے ٹر دن، پچھا مڑ مڑ کے ویکھدا ہے محمد رسول اللہ تے فرماندا ہے شاباش جلدی آؤ جلدی آؤ، بیشت برہیم دے دروازے تے رضوان بیشت دے کول ویندے، او اگوا دا جی آیا بسم اللہ و بہذا میرے تو مینوں تا حکم یہ دتا گیا جے تڑی محمد نہ آوے او تڑی بیشت دا دروازہ نہیں کھولنا۔ محمد کریم ہی ٹپیا ویندا ہے، نال ساتھی بھی ٹپے ویندے ہیں جھنڈے تلے، تے او بدبخت جس نو اللہ پاک پیپ تے خون تے لہو کھوا چلا رہا ہے، نال فرشتے منہ تے تھپڑ بھی مرے نے، ادو تھپڑ لگدا ہے تے ادے منہ پھر ویندا ہے، ادو لگدا ہے تے ادے منہ پھر ویندا ہے، پھر وہ کوشش کریندا ہے، اکھے نالوں بھی اللہ پاک نے انا کر دیتا ہے۔ او پوچھے لما اللہم لما رب شرطنی آما، رب لما شرطنی آما، اللہ میری اکھی چنگیاں پھلیاں ہاں مینوں تو کدے دعا کرن دی ضرورت نہیں رہی پئی، اج کی وجہ بنی ہے کہ مینوں انا کر کے اٹھایا۔ اللہ پاک فرماندا کذالک تتک آیاتنا فنسیتا، ان طرح ہوندی ہے گل تیرے کول میری آیات آئیاں تو اکھی لوٹ لیاں ساج جان بوجھ کے تیری اکھی انیاں کر چھوڑیاں، نالے او ویکھ بحث دے دروازے کھلے پے ہیں، کدھا تے دیواراں بھی کھلیاں ہوئیاں، بالکل ظاہر کر دتیاں اتنے جلال دے چھپر اٹھا دیتے، تینوں انا تائیں کیتا جو تے پلیت دیاں پلیت نظراں میری پاک بحث دیاں دیواراں تے بھی بن کے نہ پائے جاوے۔ سب تو بڑا بد نصیب تے بدبخت انسان ہوئے جس نو خوشی والے دن تے رونا نصیب ہوئے، دن قیامت دا خوشی دا دن ہونا ہے انہاں نو جنہاں نو مقام ملیا ہے محمد رسول اللہ دے جھنڈے تلے۔ مگر وہ کتنا ظالم شخص ہے، اتنا اللہ دے دربار دے اندر مردود تے ملعون شخص ہے جس نو بجائے ہسن دے اوتے بھی رونا نصیب ہویا ہے، بلکہ رونے لگدا ہے تاں لا یموت فیہا ولا یا یضربون وجوہہم وادبارہم۔ اللہ پاک فرشتہ نو حکم دیندا جے رونے لگے تو تھپڑ مریا منہ دے اوتے، ادو رونے لگدا ہے تے ول ادو تھپ لگدی ہے، ول پیچھے کٹی دن کنڈا کٹی دین۔ اللہ پاک فرماندا ہے دنیا دی خوشیاں نو تو خوشی سمجھی رکھیا ہے، دنیا دی شادی دے اوتے میرے پیغمبر دی سنت دی پرواہ نہیں، غمی دے اوتے میرے پیغمبر دی سنت دی پرواہ نہیں، اپنی قوم دیاں لاجاں رکھدا رہیا ہے، اپنی برادری تے ماحول دے پیچھے چلدا رہیا ہے، اپنے آواز گواز دیاں رسم و رواج شریک ہوندا رہیا ہے، کدائیں تیجے کدائیں چالیاں کدائیں کل کدائیں اکیے کدائیں ساتے کدائیں نوراتے کدوں
یاریاں کدائی باریاں کدائی کچھ کدائی کچھ ہر قیدی چال تے چلے آؤ ظالما ایک میں پیغمبر محمد رسول اللہ دی سنت دے مطابق زندگی نہیں گزاری اج جی دے منہ کرے سے ادو کھلے لگ سنی یہ تو مقام دنیا نو تو خوشی دا گھر سمجھیا ہے حالانکہ خوشی دا علاقہ تے آئی اذا رائے تسمر آئے تمل نعیما و ملکن کبیرا ذرا مر کے تے ویکھیا ظالما بیشت برین والے ملک دے اندر تینو پچھلے ملک تے دنیا دیا شاہیاں بھول ونجنا پر ہوئے جو بد نصیب لٹا جہان دا تینو نصیب جو نہیں ہونا بن کے پوچھ انہاں لوگاں کولو انہاں یتیماں کولو غریباں کولو مسکیناں کولو انہاں مظلوماں کولو معصوماں کولو مخدوماں کولو انہاں نیکاں کولو موحدہ کولو متبعہ کولو عاشقاں کولو تابقہ کولو عاملہ کولو عادلہ کولو حسبہ کولو ناسبہ کولو او جڑے نیک کردار لوگ ہن ویکھ لے ون کے انہیں بیٹھے من قطوفھا دانیۃ وذللت قطوفھا دانیہ اللہ پاک فرماندا ہے چپ کر کے بیٹھن تے بیٹھے آتے ہو سن او فلانا جڑا پھل یار فلانا پھل پتہ نہیں کی ہو جائے انہیں ارادہ کرے سن تے ذللت گوشا اتھوں ٹر پوسی آپے ٹوٹ کے آ کے منہ دے اگوں لگ ہوئی سی جلے کھا کھا کے رج ہوئی سی وتا سن میری بات سے آپے او خوشا ٹوٹ کے تے وت لگا ون کے اٹھائی جوڑ ہوئی سی اللہ پاک فرماندے جنہاں دے سارے بیش دے تابرتار سارے تکاملات میں تابع کر دیتے اج انہاں لوگاں دیاں ون کے قسمتاں ویکھ ظالما اج اپنے طور تے بیٹھا دا یا لیتنی کنت ترابا ہائے بد کرداری میری میں بندے دا پتر نہ ہوا توڑے سور دی جنس وچوں آوا اج اللہ پاک دے لکڑ کولو تے بچ ونیا اللہ پاک فرماسی اس لے سارا کچھ کرتا دھرتا میرے پیغمبر دی سنت دا مقام ہے یا اپنی دنیا نو تو مقصود بنایا میرے باق کمال در تقدس نو میرے دن قیامت دی خوشی دے دن نو تو کچھ نہیں سمجھیا او دا نتیجہ نکلدا ہے جڑے دنیا چ روندے رہنا جو ہسا چھوڑے جڑے ہسدے رہ گئے انہاں نو روندیا کوئی نہ ویکھے عید والا دن نے مثال بن کے آیا دن قیامت دی کہ جب بھی یہ موقع آئے بندہ سمجھے میں خدا دے دربار پیش ہو چکا صرف فرق اتنا ہے اتنے خوشی دا نمونہ صرف وکھاونا ہے اگاں خوشی دا پھل پاونا ہے دن قیامت دے سب تو بڑا بد نصیب تے بد کردار آدمی وہ ہونا ہے جڑا اس عید والے دن جس نو رونا نصیب ہویا اتنے کے ودا جائے اللہ صحیح ہے کیڑا کیڑا جرم کریں دے ہوندے ہم جنہاں اج روئدا پیا ہے انہوں کانوا لا یرجون حسابا انہوں جے کر کوئی آکھیا کہ قیامت دے عذاب کو ڈر تا دھیان جدا حساب ہی نہیں ہونا تا عذاب کیا کیوں حساب نہیں ہونا کہ وڈے بزرگاں دے ہاتھ چ ساڈا ہاتھ ہے آپ انگل پھد کے گھیلی وئی سنجی رہیل ڈھول نو قربان گاہ چ لے وندا آپ کھیل کے لئی وئی سن سانو ہمت لاون دی ضرورت نہیں لا یرجون حسابا انہوں کدے بھی امید کائی نہیں لگی کہ ساڈے کول حساب کتاب ہونا ہے بادشاہ مولے تے مخدوم صاحب اور دے مرید ہوئے تے وقت حساب ہوئے شاہ صاحب دی نسل ہوئے تے وقت حساب ہوئے حضرت صاحب دے صاحب زادے ہوئے تے وقت حساب ہوئے بادشاہ وساں ایڈے وڈے دھنٹال شاہ دی نسل چ ہوئے تے ول حساب ہوئے بالکل کوئی نہ حساب ہونا ہی کوئی لا یرجون حسابا انہوں توقع کدے نہیں ہوئی اس واسطے اللہ پاک فرماندا ہے بالکل ٹھیک ہے یہ تہاڈا خیال ہے جو حساب نہیں ہونا سیدھے بحث وچ ویسا ہے ایک گل وچ میرا اتفاق ہے حساب تا میں نہیں کریندا پر سیدھا جہنم دے اندر ٹھوک دیاں گا چار آنے دا سودا ون کے ہٹی تو لویا تائیں آدھا حساب دے بغیر سودا نہیں مل سکتا بھگی شاہی صرف میں خدا دی دتی آ کہ میراسیاں تے موچیاں پاولیاں تے خاناں تے ماراں تے بلوچاں تے مخدوماں تے میاں پیراں تے فقیراں دے ہاتھ وچ میں دے چھوڑی ہے جویں کو پٹھیاں سیدھیاں لتاں مارے میری تاڑی توڑ کے رکھ دے اللہ پاک فرماتا ہے تکے دا سودا لیندے ہوئے تیرا یقین ہوندا کہ حساب تو بغیر کچھ نہیں ہو سکدا مگر اپنے پیراں دے اوتے اتنا خاص گئی اپنے غیر اللہ دے نام دے اوتے اتنی امیداں لائیاں نہیں فقیراں تے نبیاں تے غوثاں تے اوتاراں دے اوتے اتنا دل لگی کیتی ہے کہ میں میرے دربار خدا دے حساب دے کوئی سانو بچوا لئی سن اللہ فرماندا چنگا بچاون تے درکنار رہ رہا حساب تا میں نہیں کریندا پر تیرا خیال آئی بہشت وچ وئی سن آ انہاں مخدوماں نوں تے تینوں رلا کے جہنم وچ ٹھوک دے کبکبو فیھا ھم والغاوون تسے بھی وچ تے تواڈے مخدوم بھی جڑے آ جان کیڑی ضرورت ہے چار ہنجی چ وہا
دو چائیں پھرکا سٹی ہوئی بادشاہ ایک ایک ہاں جا ایڈا قدر ہوا خدا دے دربار جو تینوں آپ ایسا لائے بھی سا دے سارے پچھو لگا صرف مجلس سن لئی کر امام پاکاں دے غمت شریک ہو گیا کر بس تو جانتے ایسا جنا اگا صاحب ایک بھیڑ چھے کر لئی سا اللہ فرماندا جے تینوں وعدہ دے دیا نا وہی بندے تے تو ہی وچے ایک دو نو ون کے سلو فضل وہ تینوں آکھے لاکھ لعنت ہے تو اس نو آکھ دو باری لعنت ہے سور دے سورا میری کہہ کے رمبا رکھے اللہ فرماسی ہاں ہاں اج پتہ لگنا کہ خوشی دا دن تے عید دا دن اصل اجتماع تے اکٹھا اج دے دن واسطے اج دے دن دا نتارا تا ہوندا ہے کہ محمد دی غلامی دا تکا وجود تے لگ جائے اور کوئی ذریعہ نہیں تیری کامیابی سب تو بڑا بد نصیب انسان جس نو دن قیامت دے رونا پوے اور کیا کریں گا کذبوا بآیاتنا کذابا اور پلٹو دیاں واچھاں چ جمبور نال کی شے غسلین آخو نا پکا لو جو مت دیاڑے کیا مت بھول گئے بندے غسلین لیسا لہم تو اللہ اللہ انہوں اور کوئی کھانا پینا نہیں ملنا کیڑا الا غسلین لا یاکلہ الا الخاطئون وڈے جبل مجرماں کھاونی کے شاید غسلین غسل سدیندے نے دھوون نو ناون نو غسلین اس زخم نو آدھن جیگا نو دھوتا ونجے پانی نال تے وچوں گند نکلے تے واہے پوے اللہ فرماندا ہے میں اپنی قدرت دے اشارے کرنے زخماں دھوتے ہویا لاؤ پانی خون تے پو والا وہ ملا کے توام انہاں دیاں واچھاں دے اندر پلٹنا کیوں اللہ پاک فرماندا ہے ہن ویکھو اے چس زیادہ ہے کہ یارویں دی زیادہ ہے اے چس زیادہ ہے کہ غیر دے نام دے پر ٹوٹیاں دی چس زیادہ ہے اے چس زیادہ ہے کہ حضرت پیر دے لنگر دی چس زیادہ ہے او غیر اللہ دے نام تے گیارویں تے کرائیاں تے کنڈے کھان والے ہو غیراں دے نام دے دروازیاں تے سکیاں نینیاں تے سکے گراں نو چسیاں نال کھاون والے ہو اج اے وی چس لے وی فقیر دا لنگر ہے اے ویکھ لا پتہ لگویندا ہے نا لیس لہم طعام الا من ذریع لا یسمن ولا یغنی من جوع آمیاں نہ تا تیری بھوک لے نہ تینوں بھوک لگے لا یموت فیہا ولا یحیا نہ موت آوے تے نہ زندگی آوے انہیں چیخ دیاں باک دیاں بھوک دیاں ہروڑیاں کریں دیاں ہیگ دیاں تے حالال کریں دیاں چلو زندگی کہیں دیاڑے تم کوئی نہیں پر اج دا دیاڑا ہی ہو جائے کہ جڑا تینوں جہنم تو باہر جڑا تینوں چیکنا پونا کہڑا خمسین الف عام 50,000 سال دنیا دا گزر سی تے ایک دہاڑا قیامت دا بن کے گزرنا ہے ایک دہاڑا جڑا 50,000 سال دا ہے اس دے وچ تو باہر باہر بھوکدا تے چیخدا رہے ون جن جہنم میں تینوں پا دسائیں مولوی صاحبہ او پیر صاحبہ او علامہ صاحبہ او مفتی صاحبہ قاضی صاحبہ شیخ الحدیث صاحبہ او غریب صاحبہ مزدور معذور صاحبہ او تاجر دنیا تے جڑا گزارے ہاتھ اس کی طرح گزار سکنا 50,000 سال جتنا تا ایک قیامت دا دن نے اتنے باہر توڑی تینوں بکواس کرنے پون وال جہنم میں اندر جیلے تینوں سٹ دینا ہے اس ویلے تو آخر مینوں پیاس لگی اتا منہ کرنا نے اتا ان بالا خانے بہشتیاں دے اتو بہشتیاں جھاتی پا کے آخنا ما سالا کا کم فی سقر او فتوا او متلیا او مولیا او پیرا او خانہ او مہارا سانو تو امید ہی کئی نہ کہ تو جہنم میں چاہ کے سر سے تے بھوک سے اٹھا پھر ننگے بندے نو سمجھے یا اللہ پاک تو فرماونا او بہشتی جڑے ویلے جھاتی پا کے آکسن ما سلککم فی سقر او خان صاحبہ مار صاحبہ اللہ اللہ بہشتیاں نو اللہ پاک دی طرفوں بالا خانیاں تو جھاتی پا کے ویکھن دی اجازت ہو سی آپس وچ خیال کرے سن یار ساڈے گواڈھی جو ہوندے آن انہاں دی بھی مسیت ہوندی آئی آخر وہ بھی تغاد جلسے کریندے آن اج وہ بہشت وچ کوئی نہیں آئے اج بھی کھائیں تے صحیح جھاتی مار کے مخدوم صاحب ہوری کوئی نہیں خان صاحب ہوری کوئی نہیں شیخ صاحب ہوری کوئی نہیں شیخ الحدیث کوئی نہیں او میاں مار صاحب جی کوئی نہیں او صوفی صاحب فلانا جی کوئی نہیں آیا اتو جھاتی مار کے آسن یتساءلون عن المجرمین
مجرماں کو تو جاتیاں پا کے پوچھن ما سلککم فی سقر، یار سانو تو کدے توقع بھی نہیں کہ تساں بھی جہنم دے اندر آکو، اٹھا نال والے نور مدا۔ اللہ پاک فرماندا ہے جڑے ویلے سوال کرے سن ما سلککم فی سقر، کیڑی وجہ جو جہنم دا بالون آ کے بن گئے ہو، اگو جواب دے سن قالو لم نکو من المصلین، ساڈا یار دو ترے قصور، پہلا قصور تو ساڈا یہ ہے کہ جڑے اللہ دی توحید بیان کرن والے، اللہ دے اگے سجدے کرن والے، اللہ دے اگے عبادت کرن والے، اپنے سر تو لا کے چوٹی تو لا کے پیر دی چیچی چھگلی توڑی، جڑا لو اپنے اللہ دے نام تے استعمال کرن والے موعد بیان لم نکو من المصلین، اساں انہاں نو چنگا نہ سے جان دے، اج ترلو یو دے اللہ دے قہر دا چڑیا کھلائے، یو دے اج ڈنڈا تے پھاٹا چڑیا کھلائے، اج او غریب لوگ ہیں، او چھوٹے تانیاں وڑن والے، او مزدوریاں کرن والے، او گاجنا ویچ کے کھاون والے، او محنت تے مزدوریاں تے ہل پھالے کٹ کے آون والے، بھٹھے ٹٹے ہوئے کپڑے پا کے میلے کچیلے، جنہاں نو گندا سڈیندے آسے آدھے آسے یاریاں دا منکرے، حضرت دے لنگر دا دشمن، حضرت پیر نو حاضر ناظر نہیں سمجھیندا، غوث باولک دے بیڑے پھاک نہیں منیندا، فلانا نہیں کریندا، اج او ویکھ لو تساں تا خوشیاں کھلے منیندے ہو، ما سلککم فی سقر قالوا لم نکو من المصلین، کوئی نہ سے اج سانو پتہ لگا ہے یار اساں دنیا نال توی گاڑ لویا پر اللہ تو سوا خیر دا سہارا نہ کریے، اج چوٹی چدے ابھریا کھلا ہے، اگا دعا قصور دسو کیڑا ہے، اچھا یار پیچھے پوچھیا ہے پہلو کے کرو افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ، اچھا ہاتھ جوڑی کھلوتے ہیں جبھاں ایڈیاں محمد کریم فرماندے جہنم دی موری تو باہر لڑکدیاں پیاں حسن، اتنیاں جبھاں معلوم حسن 18 جبھاں دی ایک بنی کلیے، زباناں لڑکیاں ہویاں، منہ چ جھبو آندیاں ہویاں، اکھی دے وچ تر بتر تیز دے شوارے اگ دے نکلدے پین، زباناں ہلا کے کیا سن افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ، او بائستیاں کے شا کھانے کھلوتے ہو، او اگو اکثر سن ناشپاتیاں یا انگور یا انار کھاندے کھلے ہیں یا کیلے کھاندے کھلے ہیں، اس لے کے سن یار افیضوا علینا من الماء مما رزقکم اللہ، چلو پھل تا تساں آپ کھلے کھاندے ہو، اللہ دی قسم ہے جے سانو جہنم دے اندر مار دیتا ہے، ساڈے کولیاں تو بھی زیادہ سر چکے ساڈے دل تے جگر تے کلیجے، اسانو یقین ہے جے کرو تو تھوک بھی چا سٹو، اساں منہ پٹی کھلوتے ہیں تہاڈی تھوک بھی ساڈے اندر آ گئی تے سانو یقین ہے جو ساڈا جگر سڑن کو بچ ہوئی سی، تے جے کر چلو تھوک بھی نہیں دے سکدے، پانی نہیں دے سکدے، اور مما رزقکم اللہ انار دا گودا تا کھادی کھلے ہوئے چھلکا چا سٹو، سانو یقین ہے بہشت برین دی ہوا بھی جڑے چھلکے نو لگ گئی ہوئے وہ بھی جہنم وچ آونگے تے جہنم دے طبقے دی مسماد، اس واسطے ہی کرو افیضوا علینا من الماء، اللہ بھائیو ہسن کی گل نہیں، چلو وہ دن عید کا جڑا ہے ساری طبیعتوں کے اتنے موافق آ جائے صحیح، ورنہ جڑا اس دن رو پیا اس دے نال دا 14 طبقہ چ لانتی کوئی نہیں ہونا، نہ پیغمبر نیڑے آونا نہ کہیں نبی ولی نیڑے آونا، اللہ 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 دا جلال جہلے آیا کھلو گے دوپہر سے 12 بجے کھلے ہوئے خدا دے گھر دے اتنے کہیں طاقت ہے ہو ٹھلا کے اپنے واسطے کچھ بند سکے، افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ، او بہشتیو او زمیندار کھلوتا ہے جہنم دے اندر غریب نو کھلا دا بہشتی نو، یار بننے سمندریا سے کدائی کدائی جھگی واسطے پٹھے ہی لائے وئی نہ ہو، کدائی کدائی سدے کولو آ کے مگنا ہو، کدے چھپیر کریاں مگ وئی نہ ہو، کدے کو جادا ہو، اس نے کدے چھڑیندیا سے یار کم از کم اج ادھار کدے چا دعا اٹھی سی تے اسیو مولوی صاحبہ یہ مولوی بیشتے تو یا تا نہیں تا ویسے گھت بہو مولوی آئی چو تے پیر آئی چو، اللہ دا پاک پیغمبر فرماندا ہے یہ کر ماں جہنم وچ کھلوتی دھیر دے گئی کھلیے تو سد کے اپنے چونڈے دے وال اتنا کر کے آخری اے میری تھی افیضی علینا من الماء او مما رزقکم اللہ، ماما تے تھیاں دے جوڑ وڈے ہوندے، تو مہربانی کر کترا پانی دا سٹ چھوڑ، یا جڑا ناش پاتی تے جڑا نار کھاندی کھلیے کم از کم ہی کر جو اس دے وچوں تے کم از کم سانو حصہ دے چھوڑ، اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمانے
جڑے ویلے وہ منگسن اگوں بیشتی سارے کٹھے ہوئے سن بالا خانیاں دے اوتے جڑے بالا خانیاں تے کٹھے ہو سن اللہ تو پوچھن اللہ سائیا آخر شدے گواٹھیاں ساڈے بننے سواندریاں ایک اشارہ کراندے آتے ایک نال مل جل کے راندے آتے شادیاں کمیاں تے شریک ہوندے آتے ایک دوے دے نال بوہے سواندری آتے بالکل کٹھے رہ ویندے آتے اج بیچارے نو ضرورت پے گئی ہے یہ اجازت دینے تا کوئی قطرے ایک پانی سٹ چھڑائے اللہ پاک فرماسی تو ساڈے اپنے اختیار چ نہیں تسا مہمان ہو مہمان دا کام ہے جتنا ٹکر کھاوے کھاوے باقی دا بچا کے مالک نو دے او مالک دی اجازت تو بغیر تا کتے تو نہیں کتے نو بھی نہیں سٹ سکدا مہمان تو کہ مہمان ہو ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا ولا اے میرے اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں اللہ پاک تو اکسی تسا میرے مہمان ہو مہمان دا کم نے جڑا کچھ کھاوے سو کھاوے باقی دا بچیا کھچیا پرتا کے تینوں دے مالک نو دے مالک دی اجازت تو بغیر مہمان کتے نو بھی روٹی تسا کیویں کرن دے ہو کہ بھائی مہمان ونجو اے دادا پھلکا چاہ کے سالن کتے نہ تے سٹیں دے ہو حالانکہ مہمان کو روٹی کھاونا حلال ہے روٹی اگا دیونا حرام ہے کہن ہو دی اجازت تو بغیر آ گئی نا سمجھ اے سخاوتی بڑھ باندھ نا باغ باغ ایک بار ایک جگہ تے مہمان گیا سے ایک ساتھی آخر لگا یار کتا بولی صاحب بڑا پٹیندا رکھے مکوت اس وقت سا بن ستے سی راتی جو اٹھی منا نہیں اتے یہ ٹونا ہوندا ہے کہ ادھی روٹی سالے مکھے سٹیوے نہ تو مڑ کتا کچھ نہیں آتا وہ سٹن لگا میں آتا اس مالک تو پوچھ لایا مالک کی اجازت تو بغیر تو مہمان نے اجازت نہیں روٹی سٹن دی خیر یہ آپ ہی رہا دور ہو گیا انداز جنے کتے نو سٹا تو فونگا تو سٹ ہی گتے ہو سکے سٹ بھی گتے اس کے اس نے آتا وہ کیا آخنا سو دے بھائی نہ سٹ بہرحال سٹ ہی چھوڑے اس تے پوچھنا ہی رہا ڈنگ نال بھائی اس کی لانت پہ بچ ونجا تے اس کی ملامت پہ بچ رات اٹھیا میں اس کو آخیا جی اٹھی میں ضرورت پوی نا میں دسے میں کہا ویسے تو کیتا ڈھنگ تے کیتا برائی کی پتا انہوں نے گھر آگ کھاون دے نہ ہوئے مہمان دے سامنے تو اگلے آگ چھوڑے میاں سٹ چھوڑ کہ حقیقت حال تو ہر کوئی اپنی آپ جاندا ہے بہرحال اس ڈنگ نال ہائی بدنیتی ہوتی رات اٹھیا اللہ دی ذات جان دی یہ کتا اتوں لائے دے اتوں ہوں حال ہے بمبی کھلا میں کیا پھر روٹی اس کو اگلی بخشوالا تا میں اٹھی تھا میں نہیں اٹھی اللہ شریعت نے جو حکم دیتا ہے خدا کی حکمت ہے اس سے بہت بڑے فوائد ہیں انسان واسطے اندازہ لگاؤ معمولی جی چیز معمولی جی حرکت سنت محمد الرسول اللہ دے خلاف کرن نال آدمی بے پرواہی کرتا ہے مگر جدو اس دا انتقام شریعت لیندی ہے بندہ اس وقت حیران تے پریشان ہوتا ہے کہ تھوڑا جہا کام ہے مگر سزا اتنی بلند اللہ پاک نے دے بادشاہ جناب سٹو پانی یہ پانی نہیں سٹ سکیندا تو مما رزقکم اللہ جڑا رزق اللہ پاک تانوں دتا ہے اس چوں کچھ تھوڑا گھنا دیو چ اللہ پاک کو پوچھن اللہ پاک فرماسی ان اللہ حرمہما علی الکافرین میں پانی بھی منہ بیشتی دے منہ دا لعاب بھی کہ چھلکا بھی بیشت دا سارا کچھ کافراں تے جہنمیاں تے حرام کر چھوڑیا ہے بالکل انہاں کوئی نہیں دیونا وقت اپنے منہ آکھن لگے سن لم نکن من المصلین اساں تے میاں موحد لوگ جڑے خالص اللہ دی عبادت کریندے ہن اساں انہاں نو چنگا نہ سے جان دے ہور کے کریندے ہے کنا نقد ولم نکن نطعم المسکین اساں اللہ دے نام تے کدائی ایک میاں لون دی پھلی بھی نہیں دتی تے جے کر صحت مند دا بکرا دیونا ہویا تا موٹھیاں تے چاہ کے لے ویندے سے کچاوے بھر کے کواریاں دے اوتھے ون کے چاہراں بن کے درباراں نال انہاں دے کول ٹہراں کھیندے سے ملنگاں دے حوالے کر دیندے سے تے آدے سے تو جان تے تیرا کم جانے ہن ساوا سوکھا کر کے سانو واپس گھلنا ہی انہی اساں کوئی
کوئی نہیں مننا آ کے تن مار کھلوندے قبر نو جفی چ پیندے سے ون کے آدا تے او طالب شاہ اے ساک لا لا تے سانو پتر ضرور دے چا ہر سال دے میلے لوندے سے ہر سال دے نا دیاں ننگ دلنگ تھڑنگ وی نچیندے سے سارا کچھ کریندے سے کئی بندے تئی کریندے آن کئی ٹھٹر پمدے آن ہاتھ کڑی مار کے سلطان باہو دے دربار تے اٹھے ون کے ہاتھ کڑی نال آتے آن میں آیا کھلا ہاتھ کڑیاں لگیاں کھلوتیاں اللہ پاک فرماتے اٹھے تو جان کے مرے نا اونچا نا مراد پلیت دے پلیتا ہن میں تینو فی سلسلۃ ذروا سبعون ذراعا 70 گز دیاں کڑیاں گولیاں اللہ پاک فرماندا ہے او فرشتے او 70 گز دے زنجیر لایا ہو اس نا مراد بے غیرت نو وچ جکڑو خودو مدو کر کے وت پیچھے ٹھڈا مار کے جہنم وچ سٹو تاکہ دیاں چیخاں بھی نہ نکل سکن اتھے تا پیراں دے ناں دیاں کڑیاں تے کلابے پیراں دے ناں دے چھلے پیراں دے ناں دے توڑو پیراں دے ناں دے کلابے تے کینٹھے پیراں دے ناں دیاں ہسیاں پیراں دے ناں دے جھنجر پیراں دے ناں دیاں جھانجراں پیراں دے ناں دیاں لٹاں جویں نموئے ناگ دا پوچھو لوندا ہے پیراں دے ناں دے لونگر موئے پیراں دے ناں دے سارے کرتوت کیتے ہوئے اللہ فرماندا ہے اتھے تو علامت لا دے ناں غیر اللہ دے ناں دیاں اج میں اپنے گھر دی علامت تیرے اوتے لا دتی تاکہ پتہ چل ونجے اللہ دے پاک پیغمبر دے طریقہ محبت دے خلاف جڑا بھی کریندا ہے اج اس نو عید والے دیاڑے میں روہاواں نہیں تے میں خدا بھی نہیں کیوں اج تینوں رونا نصیب ہوندا ہے تیرے دیا لانتی تے ملعون ہور کون 14 طبق دی کائنات اللہ لم نکن نطعم المسکین یہ کوئی اللہ دے نام دا کیا او زکات چ دے کہ مولویاں دا منہ نہیں لکھا میٹھا تھڈی کھلوٹن یہ اللہ دی مرضی ہویا تے تہاڈی کھلوٹی آپ دانے کیوں نہ سٹیا ساتھو یار خدا لائے کے تاں بھوک لاندی اللہ دی لیس لہم طعام الا بنذریل چنگا جے اللہ دے نام دا دیون دا حصہ کوئی نہیں تیرے کول تے تیرے پیر جے سور دے نام دیون دا حصہ بھی ساڈے کول کوئی نہیں ول تیری کتابی یا بنا رکھی ہے لم نکن نطعم المسکین مسکین کوئی آونیا کوئی جے کر آ گیا زکات دا موقع عشر دا موقع زکات دا موقع تے کہ کھلوتا دا کن پٹھی میں لگی کھلوتی ہے تے جے کر حضرت پیر دے دربار دا آ گیا نورا شاہ دا بلا نکلیا او دنیا کلے ٹھوکر والے میرا شاہ دے کتے آ نکلے فلانا آ نکلیا اگے ہاتھ جوڑی کھلوتا دھوئی ہوئی ایک واڑا پالی بیٹھا آدا میں کہن نہیں دینا اے دھنی والا میں کھو تے بھجا کے وا تن فلانے دے داند کو لوٹنا ادو آ گیا پیر بگلے شاہ او آ کے آدا یار ایو واڑا جڑا وڈا چنگا ہے اس نو آدا دھوئی خدا دی ترائے مجھی لے ون پر واڑا نہ لاون سور دے پترا جے مینوں واڑا نہ دتوئی تے تیرا پتر مار اب دوئی خدا دی اللہ ون کچھ نہ ایو لئی ون مجھی چھوڑی ون رن وی لئی ون چھوڑی ہکلی ون سارا ترکا تیرا ہے جو یہ میرے اوتے ناراض نہ ہوے اللہ پاک فرماندا ہے جدا اے تو غیرت دا دیوانیہ کڈ چھوڑیا نا مراد دور ہو ویسے آپ پاک صاف ہو ویسے جڑے ٹھیکیدار انتے ذمہ وار ہیں انہاں نو چھوڑ دیئے تے ہن قرآن دیاں گلاں منیے ہن رسول دیاں گلاں منیے اے شریعت والے مولوی نے گٹے تے گوڈے کھساون دے ہوندے مصلیاں تے انہاں پھوڑیاں تے کہ لفا پیا ہے حضرت دے درباراں دے تے لفدا ہے وہابیاں دیاں قبراں تے کدائی کوئی میلے لویندا ہے حسین شامیاں پیراں تے بزرگاں دیاں قبراں تے ونجیندا ہے دیکھ لو تہاڈی جماعت وچ کوئی ہو جبر سوگ کوئی نہیں جے میلے تے سنگ نال دھڑنگلے سنگ ملنگ لگے جے قبر تے روہیلے بکھیلے نچیلے رچ ونجن ہمیشہ ساڈے بزرگاں دیاں قبراں ویکھو یہ میلے ہی لگتے ہیں یہ بڑی بڑی وساخی لگتے ہیں دان بھی پھجیں مہارا ٹھورا نو آوے تو قبر تو پھیرا چلوان تو سارا ٹھیک ہو گئے اللہ پاک فرماسی کلو نکذب بیوم الدین او میاں قیامت والے دن دے حساب کتاب نو انہاں چھیل چھبتنا تو تساں نہ منیندے ہوندے اج چھڈو کسے نو فدعوہم فلیستجیبوا لکم بلا سڈ تمہارا کوئی مشکل کشا ہے موجود کوئی حاضر ناظر ہوے کوئی غائب دان ہوے کوئی چھوٹا تے بڑا پیر ہوے کوئی فقیر ہوے سڈ تمار وکھاؤ جن انہاں نو سدے اگو سڈ مرے سن سڈ مارن دے بعد جواب کوئی نہ مل سی فلم یستجیبوا لہم کوئی جواب کوئی نہ سی اللہ فرماسی ہن سڈو کی دینے بابو جنہاں نو مشکل کشا دیندے آئے جنہاں دے نام دے اوتے اکھی نوٹ کے سمپم دے آئے آپے ساڈے جندرے کنڈے دا دھیان کرے سی پیا آپے ساڈی مچھڑی ہوئی دا خیال کرے سی سانو کوئی ضرورت نہیں اوکھے ہون دی فدعوہم جلدی سڈو سدے سن اللہ پاک فرماسی ما دعاء الکافرین الا فی ضلال کافر تساں جے انہیں سدیندے مر تے سکدے پر اللہ دے دربار جلال الہی دے اندر میرے غضب دے کرکارے تو جواب دیون دی طاقت کسے دے اندر موجود نہیں سب تو بڑا بد نصیب وہ انسان جن رونا نصیب ہویا کتھے
اس عید والے دہاڑے جہے دن دے اندر محمد کریم دے جھنڈے تلے وہ لوگ ہونے جنہوں تے اج تیری میری تک ہی نہیں پاؤندی سمجھتے ہیں وہابی وہدے پے پیران دے گستاخ وہدے پے نبیاں دی حیات نہیں منیندے دیہڑے قیامت دے آکھے نعدہم من الاشرار یار جنہوں آدھے سے شرارتی ہیں اتحاد نہیں ہون دیندے یہ کھلو کے آتے ہیں شیعہ سنی بھائی بھائی تیسری جماعت کہاں سے آئی کہ جن ایک دے پڑھن لگے نہ معلوم ہوندا نہ اے اپنے دا نہ او اپنے دا بہرحال اللہ پاک دن قیامت دے فرماسی تہاڈے کفر تے شرک دے اوتے اتحاد ہوتے رہے مگر میرے نام تے اتحاد تساں اج تک نہیں کیتا میرے نام تے تساں ہمیشہ ویر ویاچن ایک دوسرے دی پشت پناہی کرتے رہے ہو نہ میری بات پوچھی لے نہ میرے محمد دی سنت دی بات پوچھی لے اج روو جتنا روو اج رونے نصیب ہو سی کدے ہنج سکن دا موقع نہیں نصیب ہو اللہ اللہ آخر یار بڑے شرارتی ہوندے یار اتنے تو کبیر والے آخیا سے بھائی انہوں کا بوٹا پتیر ہونے سے پٹ چھوڑو سے لائن لیا سے لائن لیا سے جی کتا شکار نو ویچ کے ہلکا ہو رہا ہے مگر آج کیا بن گیا یار بہشت برین کے اندر کنہ نعدہم من الاشرار ہمیں تو وہ شرارتی نظر آتے تھے آج کیا بات ہے وہ شرارتی تو موجے مان رہے ہیں وہ تو اللہ پاک کی بہشت برین کے ریزرو سیٹوں پہ مکمل جا کے اپنے بستری رحمت کے خزانوں کو لوٹ رہے ہیں مگر ہمیں کیا ہو گیا ہم کتوں کی طرح بھونک ہی رہے ہیں ہمارے منہ کے اندر لعاب تک باقی نہیں رہا وجہ کیا ہے اللہ پاک فرماسی بات ہی ہے دنیا سے تسم مزے اڑائے آج انہوں کا وارا ہے تل کا بے تل کا ہو جاتا ہے اگر بندے دے پھل بن کے رہو ہاں میری رضا اختیار کرو ہاں میرے پیغمبر دی سنت دی راہ اختیار کرو ہاں اج تانوں دعا جہان دی خوشیاں نصیب ہوندیاں اور ویکھ لو دنیا تے دکھ سکھ کر کے نبھا لیا نے مگر اج انہاں نوں کوئی جنت دے تو بھی میں خدا برداشت نہیں کرے گا سب تو بڑے نصیب والا وہ انسان جس نو اس دن محمد کریم دے جھنڈے تلے جگہ نصیب ہوئے تو وہی ہونا ہے جس نے اپنی زندگی دے ہر دور دے اندر ان عیداں نو خوشی دا آخری مقام نہیں سمجھا بلکہ اپنے ایمان نو نوے کرن دا موقع سمجھے عید نو جب بھی عید آئیے ہر مسلمان بندہ اپنے آپ نو تیار کرن واسطے لنگوٹا کس کے پوری تیاری کر کے اس ارادے پہ آ گیا اللہ میں آج نواں عہد کر رہا پچھلیاں گناہ تے غلطیاں خطائیں اے تو معاف کر آئندہ میں انج زندگی گزارنا چاہنا جویں تیری رضا ہوے جویں تیرے پیغمبر دی سنت دی راہ ہوے صلی اللہ علیہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد میں تکبیر آخیے اتنے آخر اٹھ کے حال سے بتو تکبیر آخو کر پھر اج کے دن دے اندر سب تو بڑا وظیفہ یہ تکبیر ہے سب تو بڑا وظیفہ کیا ہے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد ایک بندے نے مسئلہ پوچھا کہ جناب اچھا ایک رکھا ہوا چھترا اتفاقی بگاڑ کے چھپے آئے تھے پوچھ لو چونڈ کے لے گیا وہ جائز ہے کہ نہیں مسئلہ یہ ہے شرعن کہ جڑی قربانی دی چیز نو اللہ دے نام دی چیز نو کوئی عیب لگ جائے خریدار تے تاجر خرید و فروخت کرن والے بخر انہاں دے نزدیک او ایہو جہا عیب ہوئے کہ قیمت گھٹ جاوے اگے ہائی 500 دی چیز تے ہن ہو گئی ہے 550 دی 450 دی تاجراں دے نزدیک او بن گیا عیب ایسا عیب جدی وجہ تو قیمت گئی ہے گھٹ او جانور قربانی واسطے جائز بالکل نہیں کن ان طرح کٹی گیا ہے فقہا بعد نے تقسیم کی ہے کہ چوتھا حصہ اگر ضائع ہو گیا ہے تو 3 حصے باقی ہیں تو جائز ہے مگر یہ مکمل قانون نہیں قانون یہ ہے کوئی عیب لگ گیا ہے جاندار نو جانور نو تو جڑے تاجر ہیں اس علاقے دے خرید و فروخت کرنے والے بےخر لوگ وہ چند نفری اگر انہوں نے کو پوچھا جائے تو یقیناً ہر تاجر دے نزدیک وہ قیمت گھٹ چکی ہوئے تو ایسا جانور قربانی واسطے جائز نہیں ہوتا دوسرا مسئلہ ہے لکھے جانور دا بعض لوگ این موقع پہ آ کے وکھائیں گے مثلا اج عید ہے اج ذبح کرنا ہے انہیں کل وکھائیے اے جی گاں ہے
ان کو جگہ ہو گئی ہے واقعی یہ تر نہیں سکتی. اللہ دے پاک پیغمبر یہ جے موقع پہ یہ جملہ ہمیشہ فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. اللہ دے رستے تے اللہ دی رضا واسطے او جانور دیو جڑا تواڈے دل نو بھا وے. دل نو جڑا تانوں مسئلے پوچھن تے تریندا ہے نا اس جانور دے دتے تے نہ دتے دا ہے جا معاملہ نگنا گھٹ کے جو بھیٹ دکھ دے آخری اس نو گل ہی نہ مت نکلنی ہے. مما تحبون جڑا تواڈے دل نو بھا گیا ہے تے شکر کرو جو ساتھوں پوتر نہیں خدا منگیا. جی ہر سال جنہوں کے پوتر ہیں یا دھیاں اللہ پاک فرماندا تے ایک پھل جڑا ہے ہر سال دیونا ہی لے. میں نہ 20 سال دے بعد ہی اللہ پاک دے ایک پوتر یا دھی منگدا. ایمان نال دسو سمیت میرے ساڈے چ کوئی ایماندار رہے ہاں شکر نہیں کریں گے جو اللہ پاک واقعی کے آخیا ہے. اچھا تو تیار نہ سے ہوں گے نا کہ کمال تا حضرت ابراہیم خلیل اللہ کا ہے. بھائی خواب چ اللہ پاک دسیا صبح سویرے اٹھے آخر یا بنیا اے میرا بچڑو انی ارا فی المنام آیا مینو خواب متا آخے جو مینو اللہ پاک ان بیداری چاخیا آیا مینو خواب گل اللہ دیکھا آیا مینو خواب رات خواب آیا تھمی اٹھی کے پتر کلار کے پیا مار کے حال اٹھے گے کسے کھلے بیان کریں دے ہوں کہ رات خواب آئے اس کہ جیڑی محبوب شاہ ہے یا نا اس محبوب چیز دی قربانی کر. دھمی نے اٹھیا حضرت ابراہیم خلیل اللہ تے گویڑا نہیں شروع ہو گئی یارو محبوب شاہ کیڑی ہو. دیکھو پیغمبر دی حکت دیکھو خراب کریں دے سوار گویڑا نو اٹھ شروع ہو گیا. مڑ اخیری اٹھیا آخر لگا محبوب شاہ تے مڑ اٹھن 100 اٹھ چا مارے. دوئی راتی مڑ خواب آیا تین جو آخیا محبوب چیز دے اٹھے کے دوے دیہڑے 200 اٹھ چا مارے. اخیری خدا آخیا بھائی اے نہیں کھلوندا اسماعیل نو ذبح کر. اللہ پاک نہ لیا تو نہیں تو ٹالن کی کوشش کریں رہا بھائی کیویں نہ کیویں میرے پوتر کے سر پہ چھری. ایمان نال دسو پیغمبر دا حلیہ بیان کریں دے بے ایمان لوگ. حالانکہ 86 سال توڑی پوتر منگتا رہا ہے. 86 سال دے بعد بڑھاپے دے 100 سال دے ہن جڑے اسحاق علیہ السلام پیدا ہوا ہے. 86 سال دے ہن جڑے حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوا ہے. وڈا پتر اسماعیل علیہ السلام چھوٹی بیوی ہاجرہ وڈی بیوی حضرت سارا وڈی چوں بہو دیر نال ون کے پیدا ہویا. چھوٹی چوں 86 سال دی عمر آئی جڑے پیدا ہویا. اتنا چلکے ون کے پتر ملے ہے اتنا محبوب وقتی. دیکھو اللہ پاک قرآن چاہتا ہے میں خواب اس نو گل کی دھمی لے پتر تو پیچھے پوچھے پہلے انتظام کیا چھری دا. پتر نو آدھا بچڑا مینو اللہ پاک تیرے ذبح کرنے دا حکم دیتا ہے. پتر کو نہیں آدھا بابا مر خدا تو پوچھ کے لایا بھائی یہ بدلے میں کیسا ہور چکو ہاں تو چپ کر ویسے کہ نہیں پتر کیا آدھا یا آبا فل بابا اتنا رات دا تینوں خواب آیا ہوا ہے یہ رات دا جھاٹی گزار دیتا ہے ہوں جمی دا جھاٹی متا خدا بندے قدوس ناراض ہو ونی مار پڑا تو میرے سر کئی بلا میں مرا تو تھوڑی قربانی منظور. یہ نہیں آخیا چھری چاہ لیا سبا کر فرمایا یا آبا فعل کر کر جلدی کر جی ہو سکتا ہی مینو مارن دی کر مت کھیلو ونی تے اللہ فرماوے ہوں تاری قربانی منظور کوئی. اللہ اللہ چھری چاہ کے لئی کھلا ہے. اللہ فرماندا تلہ للجبین وقت مار کا کیا تھے کسے کو کسے بیان کرنا لیا تھے اٹھا لائی کوڑ جی لے گئے کھلوتے نا تو پوترا کیا بابا میں تو ادھر چ ویکھا تو میں ادھر چ ویکھیں پیو والی محبت متا تیری میں کھیا پوے پتر والی شفقت میری تیری تو ون پوے متا تیرا ہاتھ کمب ونے چھری چلے دے ہوا میری اکھی تے پٹی تے بننے آنا تاکہ میں تینوں نہ ویکھاں تے تو بولو تو مینوں نہ ویکھ میں کسے بیان کرا لے کیا کروں میں پٹی تے بٹی بھائی تاکہ تو مینوں نہ ویکھ تو میں دنیا کو تب کے کسی اور جہان لے جاتا ہے تو اور اگر قبر کھودن والے نے اس دنیا پہ کھودی ہے
نکل ونجے مڑ اپنی لبھی نہیں کوڑے کو گئی دا تماشا ویخ بے ایمان دا ادو آدھا پٹی بدھی گلا ہے کہ مانا نہ تیری اکھ پٹی تو اگا ونجے نہ میری ونجے ادو کیا آدھا ہے بادشاہ 7 گز مٹی تو چلے بندہ وہاں کھلوے نا تو تلو تو ہتھوں آواز آتی ہے کہ باقاعدہ اس اس واسطے ایک مولوی کھلا آواز کرے مسلمانوں ستھن پا کے قبرستان گئے کرو مردہ تلو ڈے کھایا ستھنا پا کے قبرستان گئے کرو نہیں تو مردہ تلو ویخ لگتا ہی یہ حال ہے انہوں کا مشرق کہنا ہوتا ہے نا ایک کھ نال چلتا ہے دل کی ہکا کھوتلی ہکا کملیا جے کر 7 گز مٹی تو چلے مویا ویخ سکتا ہے تو یہ پٹیاں کے کرے دیا حضرت ابراہیم کی اکھی دے گوں یا اے کوڑے یا او کوڑ اللہ دا دوہاں کوڑاں تے لعنت یہی کوڑ تے وہی کوڑ نہ کوئی مویا ویخ سکتا ہے نہ کوئی پردے کے وچوں ویخ سکتا ہے نہ میرے پیغمبر پٹی بدھی ہے اللہ قربان جائیے تو کہ سونی گواہی دیتی ہے اللہ فرماندا ہے تلہو للجبین ابراہیم علیہ السلام سمجھیا اس دنیا تے میں اپنے ہاتھاں نال اپنے پتر نو ذبح کرنا ہے عید تک آئی نہیں عید تا عید تیار تیری میری ہے جڑے پڑوپی آٹے دی بنا کے تریاں دیاں تھاکاں نکلیاں ہوئیاں آکڑ آکڑ کے ٹردا آندا ہے تے جڑا اپنے پتر دے واسطے اپنے ہاتھ وچ چھری چاہ کے اپنے پتر نو ذبح کرن گیا کھلوتا ہوے ایمان نال دسو دے واسطے کیڑی عید پر معلوم ہوندا ہے اس عید نو عید نہیں سمجھے حضرت ابراہیم دی نظراں اس عید تے جو دن قیامت دے میں اللہ دے دربار وچ ونجاں میری اس دیاڑے ترا سارے تو زیادہ وڈیا ہوئے ہوے میری عید اس دیاڑے سارے تو وڈی ہوے اس واسطے محمد کریم فرماندے دیاڑے قیامت میرے بابے نو سپیشل اللہ نے کئی چیزاں یو جیاں دیونیاں جڑیاں سانو نہیں ملنیاں ایک چیز کیڑی ہے اول من یکسا یوم القیامہ سارے تو پہلو دن قیامت دے بہشت چوجے کر چولا پواونا ہے اللہ تا میرے بابے ابراہیم نو پواونا ہے یا رسول اللہ کیوں تیرے بابے نو پواونا ہے اکھے اس واسطے لے انو اول من نور فی سبیل اللہ اس واسطے سارے تو پہلا بندہ ہے میرا بابا ابراہیم جنوں اللہ دے رستے دے ظالماں نے گلوں ننگا کیتا ہویا ہے اس دے بدلے اللہ پاک جڑے قیامت دے بہشت دا پہلا چولا میرے بابے نو پوئی سی کہ دعا انه اول من تزج بتاج البرکات سب تو پہلا بندہ میرا بابا ابراہیم ہونا ہے جن دے سر دے برکتاں دا تاج اللہ نے پواونا ہے یا رسول اللہ کیوں اصل انه اول من ذبح للہ سارے تو پہلو وہ بندہ میرا بابا جے اللہ دے نام تے اپنے پتر نو ذبح کرن دی تیاری کر لئی آئی اللہ پاک نہ ہٹکیندا کلا گیا چھڑیندا کوئی نہیں اللہ پاک فرماندا ہے اللہ دا پیغمبر اس دے بدلے دن قیامت دے اللہ پاک اپنی برکتاں دا تاج میرے بابے ابراہیم دے سر تے انہاں دی اس عید تے نظر نہیں کہ سینیاں دی تھالی جھاڑ کے ڈکار لے کے پچھو کپڑا چلے ہویا تھوک اسمان دے ستیندا ہویا عید گاہ چاوڑا تے مولوی آیا ہوئے نہیں آیا یار چلو اگا ٹر چلا دیکھا یہ آیا عید پڑھن واسطے آیا کھلا اللہ اللہ کمال تو اس شخص دا ہے جڑا لوگ عید کر رہے ہوں ساری کائنات اپنے پتراں نو پاک تکترے پوا کے اپنے کوٹ تے یا اپنے کندھے تے لے رہا ہوئے کمال تے حضرت اسماعیل دا ہے اپنے پتر نو سین سرمے لوا کے کپڑے نویں پوا کے اپنے بچے دا رخ سیدھا کرا کے اور تیل نال چوپڑ کے وجود نو اپنے نو تقدس ماب کر کے چھری ہاتھ وچ لے کے پتر نو آکھے بچہ تیار ہو ون میں تینو سنگار سنبھال کے تینوں میں ذبح کرنا ہے تاکہ میرا یار میرے نال راضی ہو جائے وہ بھی تو آخر قاعدہ جایا ہے کہ تو وجہ بھی کھائی نہ تے چنگا لی گا شرم کر بوڈ مارو یہ اجن وجہ بھی کھائی نہ کی جائز ہے کہ نہیں خدا بندے قدوس فرما دیں حضرت ابراہیم علیہ السلام نے کٹ کے لایا ہے حضرت حاجرہ دیے زندگی کدے لئی وینا ہے فلما بلغ معه السعي جڑے ویلے پیو نال جھوپڑی مار کے ٹرن جوگا ہو پیا ایڈا وڈا بھی کوئی نہیں بلغ معه السعي صرف جی چھوٹے بچیاں دی عادت ہوندی ہے گھروں باہر نکلن پیو تے پیچھے بھج لگدے نہ بابا کر کے اللہ پاک فرماندا ہے فلما بلغ معه السعي جڑے پیو نال جھوپڑی مار کے ٹرن جوگا ہو پیا ایک واری جو ان طرح ہویا ہے اگے تا آپ ٹر پمدا وا تو اس دیاڑے ابراہیم کہ آ میرا بچڑا اسماعیل باہر چلائے چھری چپ کر کے لکائی ودائے متا ماں دی ویکھے چت متا کوئی آخر عورت جو ہوئی اس
تو ہو سکتا ہے کہ دل وچ کوئی فکر پائے ونی ول ول منگا عمراں دا شالا لما ہوئی دھاگا اج لگڑی منڈی عشق دی بچڑا ذرا موج دی سیڑ تے آ جا پچھلے پہرے لال ڈھیا ہن ویکھے یار تماشا او کروا دا پورا اے میرا بچڑا او اسماعیل مینوں 86 سال دی عمر دے اندر اللہ پاک نے پتر دتا تے تینوں دتا میری جھولی دے اندر ہن کمال ہے کہ مڑ تماشے ویکھن تے آ گیا ہے آتا ہن تینوں دے وی لیا تے ذبح کر یا کیا چگو بچڑا دا ہے اس کو سودا مشکل بابا اے اڈار یا مار کھلوے معصوم کو ہاتھے او گھر بار لٹا وقت تیار یا مار کھلوے مینوں چپ کے لائے چل بابا متا امڑی دکھڑی روے جو کروا دا پورا سرے حاضر تیرا یار ناراض نہ ہوئے او میرا بابا میرا سر حاضر یا میرے قلم کرنا ہی کر چھوڑ کمال ہے ذبح کرنے والا اتنا اتاولا نہیں جتنا ذبح ہون والا اتاولا کھلوتا ہے بلا جے تو 5 سال نہیں جوان پوت نو تا تھوڑا جہا آنکھ وکھا جے کھلا لا کے 2 بتھار تے نہ سچے تا کمال ابراہیم علیہ السلام دے پتر دا جو بابا تا کوہن دیاں ذکر پیا کریندا ہے تے پتر کو گلا وچھائی کھلوتا ہے آدھا جلدی کر متا دیر چا کرے تے اللہ پاک ناراض ہو اللہ تلول الجبین متھے دے بھار سٹیاس متھے دے بھار جلے سٹ لیاس اس ویلے پیروں لا کے اپنا پیر کنڈ تے رکھیا حضرت اسماعیل دے کھتی مبارک دے پچھلے پاسوں ہن دو ہاتھاں نال مارنا تاکہ ہیٹھوں کر کے یا اتوں کر کے جویں اللہ پاک دا آڈر انہیں پیر رکھیا ہن چھڑا بھار پیا ویدا ہے اللہ پاک جلے ڈٹھا اتنے توڑی اللہ پاک چپ رہا ہے جلے بھاری پیا ویدا ہے چھری دی اس ویلے اندازہ لگاؤ انہاں عیداں تے کئی نظر ابراہیم خلیل اللہ دی انہاں پتراں تے کئی نظر او دا خیال ہے اتھوں دیاں عیداں بھی اللہ دی رضا واسطے اتھوں دے پتر بھی اللہ دی رضا واسطے اتھوں دیاں لگنی تے مال دولت تے دھن بھی اللہ دی رضا واسطے اتھوں دا سارا ترکا اللہ دی رضا واسطے جے اللہ راضی ہوندا ہے تے میں اپنے پتر دے تے پیر دے کے تے ذبح نہ کراں تے میں خدا دا بندہ بھی نہیں چھری نے سنبھالی اتوں اللہ پاک جلے نیوون لگا ہے کلے تے وار کرن لگا ہے بسم اللہ اللہ اکبر دیاں جھڑیاں شروع ہون لگیاں اتوں اللہ کھڑ کے آدا ہے نادنا ایاد ابراہیم ان صدقت الرؤیا او میرا ابراہیم کھلو کھلو نیوون دی کوشش نہ کر پیر اپنا چال ہے یہ جائے مال نہیں ہوندا یہ جیاں چیزاں تے یہ جائے موتی انہاں دے تے پیر رکھن دی گنجائش تک ہی نہیں ہوندی پیو جو ہاں جو میں تینوں کچھ نہیں آکھیا نہیں تے یہ تے ساری کائنات دا باپ بننا ہے یہ تے بلبل بدر برج حلتا جوہر انما محمد مصطفی دا بابا بننا ہے یہ تے جد امجد مقام تقدس لینا ہے پیر بھی اپنا پیچھا ٹال ہے میرے زبان والے اسماعیل دی بے حرمتی نہ ہونے تے چھری بھی اپنی دور رکھ خبردار ایا ابراہیم کوہن دا مال یہ جے نہیں ہوندا یہ جے موتی تے نت نت نہیں لفظ ابراہیم اللہ سایاں تے مینوں جو آکھے چھری میں ہن کی لیندا رہیا جٹ میں ضائع کیتا ہے اللہ فرماندا ہے تو ساڈے اوتے ادھار نہ رکھ جے جٹ ضائع کیتا ہی تا او دمبا آیا کھلوتا ہی اس نو ذبح کر جا تے اے دے نال تے میں لا الہ دیاں چھریاں تیار کر کے کافراں نو ذبح کرا دے اللہ اللہ اندازہ لگاؤ سکا باپ اپنے بیٹے دوتے چھری نو اس رنگ چلاونا چاہتا ہے جو خدا زور نال پیچھا ہٹوائندا ہے اللہ پاک فرماتا ہے جے تیرا جھٹ جڑا گزریا ہے متا آخے جو میرا جھٹ وجی گیا ہے میرا پیغمبر صدق تر رؤیا او خواب والی گل رڑے تے چار کے جے سچی کیتی ہے تے تیں اج کیتی ہے اور اج توڑی ان کسے کیتا نہیں کیوں کیتا ہے انہاں عیداں تے نظر نہیں وہ سمجھیندا ہے اے عیداں تے الٹا ایمان دے تازے کرن دا ذریعہ خدا نال نویں وعدے کرن دا ذریعہ اصل عید ہونی ہے جس عید دے موقع تے اللہ پاک نے اپنی رضا دا تاج دن قیامت دے بندے دے سر تے دے دتا تے او نہیں حاصل ہو سکدا جے تھوڑی بندہ انہاں ایام دے اندر جدوں بھی عید دے اوتے شرکت دا موقع نصیب ہوندا ہے او اے تصور کردا ہے کہ میں اپنے اللہ نال اپنے وعدہ ایمان نو پختہ کرن دی خاطر تجدید کر رہا اللہ پاک دی حکمت پچھلے گناہ اللہ معاف کر دیندا ہے آئندہ واسطے توبہ دی توفیق عطا کر دیندا ہے آخر دعوانا الحمدللہ رب العالمین نہایت سکون تے تسلی نال صفحہ تیار کرو اور صفحہ بالکل سیدھیاں تیار کرو نماز عید پڑھیے اور بعد خطبہ سے پھر چھٹے اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد
وله الكبرياء ورداء الكبرياء برحمته الكبرياء وبفضله الكبرياء وبعدله الكبرياء وبقدرته وبنصبته وبنصرته وبعدله الكبرياء وبفضله كبرياء. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وله الحرم وله الخرم وله الفضل وله العدل وله الكرم وله العلم وله السلام وله الكبرياء وله الحزب وله النسب وله النذر وله الفضل وله العدل وله القدرة والعظمة وله الكبرياء. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا آتيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم كريم ملك بر رؤوف رحيم. وبهزم وبنظم وبفقر وبنظم وبهزم وجلال. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد بعزم الحمد بجمال الحمد بجلال الحمد بصفة الحمد بنعت الحمد بقات الحمد بعزم الحمد بوصف الحمد ببيت الحمد بقيت الحمد بزيت الحمد بنظم الحمد بنصف وصف بن عزم الحمد بنطق فتق اتق الحمد بروح دوح جوح الحمد بنظم جزم وزم الحمد لله له الكبرياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم في قلوبكم. اعلموا إن المعالم اعلموا إن المراحل اعلموا إن المجالس اعلموا إن المناسب اعلموا إن المناهل اعلموا إن المقامل اعلموا إن المسامل مسامل سنة نبينا مسامل حجة نبينا مسامل لجة نبينا مراحل سنة نبينا منافل محافل حكمة نبينا وبلجته وبحجته وبحسبته وبمهنته وبدقته وبجلته وبحسبته وبعظمته وبحسبته وحذاقته ومتانته وبحكمته وسنته وبعظمته امانته وبلادته وإطاعته ورياضته وعبادته وقدامته وامانته وديانته وعنادته وهدايته. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم يا عباد الله يرحمكم الله استغفر الله اذكر الله سبح الله اعبد الله اتبعوا سنة الأعظم سواد الأعظم بالسنة نبي الله سنة رسول الله سنة عبد الله سنة أمي النبي الحبيب طبيب جديد جديد نسيب وسيب نسيم وسيم كسيم حسيم در يتيم عتب نسيم وفكر بذيم ببحر لذيم بجسم جسيم بروح لطيف بحسب كثيم بحسب نسيم بفيض جديم ببحر لذيم بفيض معين مبين مخين متين. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا سيد ساداتنا سيد عباداتنا سيد فلقياتنا سيد ذبياتنا سيدا مادنا سيدا مادلا سيدا عادلا سيدا أكبرا سيدا أكبرا سيدا أزهرا سيدا أكحلا سيدا أجملا سيدا أبدرا أظهرا
ابدرا اجدرا اکرا سیدا اکبرا سیدا مقسوما سیدا محبوبا سیدا مطلوبا سیدا معصوما سیدا مقسوما سیدا منظوما سیدا معظوما سیدا ممنونا سیدا مردوبا سیدا مرغوبا سیدا مرزوبا سیدا منصوبا في طلح منزود ظل ممدود ماد مسكوب فاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة بعين آذبة بعين لازبة بعبادة قاضية بدعوة نازمة بسنته الطاهرة القاهرة الجاهرة الباهرة طاهرة الناملة بحسبته الجادلة حسبته النازلة عدله الفاضلة قابله البادلة الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد اللهم يا عباد الله ارحموا ترحموا اعلموا تعلموا انزموا تنظموا دينوا تدانوا اللهم يا عباد الله اللهم شتت شملهم اللهم فرق أعداء الإسلام فرق جمعهم اللهم باعد بينهم اللهم زلزل أقدامهم اللهم وانصرنا عليهم اللهم وامكر لنا عليهم اللهم زلزل بهم اللهم زلزل بهم اللهم زلزل بهم اللهم انزل بهم باسك الذي لا ترده على القوم المجرمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم أيد الإسلام والمسلمين اللهم أيد العلماء المسلمين المسلمين المظلومين المشتاقين الوحديين الوحدة لرب العالمين الثابت تاج الموحدين رئيس الموحدين سنة راس العاشقين هداب المرتازين عابد المبدرين عاتم المنقمين عاتب النظمة عاتب النظرة قاتل الكفرة بادي البشرة زافر البدرة نازم البدرة عاتب النظرة ثم نشهد أن سيدنا أبدنا أجلنا أجدرنا أظهرنا أبدرنا أفسرنا أمتنا أكملنا أجبرنا أجملنا أقوانا أتقانا أولانا أجزانا آلانا أجبرنا ثم دنا فتدلى فكان كاب قوسين أو أدنى ثم دنا فتدلى ثم دنا فتدلى فقال فتقدم رسول الله فأوحى إلى عبده ما أوحى ثم أوحى إلى عبده ما أوحى ثم نزل ثم بذل ثم جزل ثم فضل ففكر في دين في يدين إمام الحرمين إمام الشرقين إمام العالين إمام الدارين مشرقين والمغربين جنوبين شمالين يمينين شمالين يسارين يمارين ثم نشهد أن سيدنا محمودنا مطبودنا مظلومنا منزومنا ممنوننا أحمدنا أحمد الأنبياء في الرسل الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله الله اللهم يا عباد الله اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وعز وجل وتم وهم